نہ سمجھی تو دنیا ہمیشہ دا میلا اے زندگی تے جنت کماون دا ویلا سجنا اولاد پچھوں پانیاں نے بھنڈیاں پھر تیرے مال دیاں پینیاں نے منڈیاں بندے آ تو اپنی جنہ نال ٹوری داسے تو ہی کتنی کے قبرانو لے چلے تینو جنجی بڑھ کے آجڑے قبران دے ٹیرے او چیرے نے دست تھلے وس دے کیڑے نے او کچھ میرے نے کچھ تیرے نے اے اجڑ گیا دا ڈیرائے اللہم جعلنا مبارکن اینما کننا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين أو كما قال الله تعالى في مقام آخر والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم کس گل دا تو بندیا مان کرنے تیرے نال دے تھو بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگیاں لئی اتھے بڑے بڑے زور لا ٹر گئے تے یارا کی پوچھنا تو اس دنیا دا اتھوں بادشاہ ٹر گئے تے گدا ٹر گئے قرآن پہ آئے دس دائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ زیوکار سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا، مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے دو مقامات دو تو صحباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ سورۃ الحشر دی آیا مبارکہ 10 اور سورہ یاسین دی آیت نمبر 12 تو صحباب دے سامنے تلاوت کی تھی۔ اللہ تعالیٰ نے ان دونوں آیات دے اندر دو باتاں بیان فرمائیاں۔ ایک آیا مبارکہ دے اندر انسان دے ذاتی عمل نے جڑے او دے مرن دے بعد کام آن گے، اور دوسری آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے ایمان والے اندر تذکرہ کیتا ہے جڑے اس دنیا تو چلے جاندے نے، انہاں دے فوت ہون تو بعد انہاں واسطے مغفرت دی دعا کردے نے، اللہ انہاں دیاں دعاواں دی وجہ کر کے فوت ہون والیاں دے درجات بلند کردہ یا معاف کر دیتا۔ یعنی کچھ اعمال ایسے نے جڑے بندہ کر کے جاندے تے فوت ہون تو بعد بھی فائدہ ہوندہ رہندا تے کچھ عمل ایسے نے کہ جڑے لوگ بندے واسطے کر دینے تے او دا بھی فوت ہون والے نو فائدہ ہوندہ۔ مثلا لوگ دعا کر دینے او دا میت نو فائدہ ہوندہ، لوگ او دے حق دے اندر اچھی گواہی دیندے نے او دا میت نو فائدہ ہوندہ۔ بندہ آپ زندگی دے اندر کچھ ایسے عمل کر جاندہ ہے، پاویں فوت بھی ہو جاندہ ہے تے اعمال دا سلسلہ جاری رہندہ ہے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر میں تو صحباب دے سامنے تربیت اولاد دا ذکر کیتا سی۔ جدو بندہ اپنی اولاد دی تربیت اچھی کر کے جاندہ ہے، پھر ایک ہوئی نیک اولاد بندے دے مرن دے بعد بندے واسطے صدقہ جاریہ بن جاندی۔ اور صحیح مسلم دی روایت دے مطابق نبی پاک علیہ السلام نے فرمایا اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاث، جدو بندہ فوت ہو جاندہ ہے او دے اعمال دا سلسلہ رک جاندہ ہے سوائے تین چیزاں تو، صدقتن جاریہ، بندہ اپنے ہاتھ نال کو نیکی کر جاندہ ہے، مسجد بنا جاندہ ہے، مدرسہ بنا جاندہ ہے، کوئی رفاع عامہ دا کم کر جاندہ ہے، یہ مرن دے بعد بھی انہا چیزاں دا ثواب ملدا رہندا ہے۔ ایسا علم جڑا نفع مند ہوئے، اس علم دا بھی بندے نو مرن تو بعد فائدہ ہوندا رہندا ہے۔ او ولد صالح یدعو لہ، ایسی اولاد جڑی ماں باپ واسطے دعا کرے، اللہ تعالیٰ اس دعا دی وجہ کر کے بھی فوت ہون والے نو قبر دندر اجر عطا کر دے۔ میں انشاءاللہ کچھ اعمال ایسے جڑے لوگ بندے واسطے کر دینے تے انہوں فائدہ ہوندہ ہے، کچھ بندہ خود اعمال ایسے کر کے جاندہ ہے جدہ انہوں فائدہ ہوندہ ہے۔ آج دے خطبہ جمعہ دندر بیان کرانگا، اور اس موضوع دے انتخاب دی وجہ ہے کہ ساڑھے معاشرے دے اندر اسی بڑیاں ساریاں ایسیاں چیزاں نے جڑیاں اسلام تو ہٹ کے لے آئے ہیں۔ مثلا ساڑھا کو پیارا فوت ہو جاتے اسی کہنے اب پرسوں کل ہونگے فوت ہونے والے واسطے،
تے او دا ثواب انہوں ہوئے گا. پھر جی ساتواں ہوئے گا, پھر 10واں ہوئے گا, پھر 40واں ہوئے گا, پھر سالانہ برسی ہوئے گی. حضرات ساڑھے واسطے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی بہترین نمونہ ہے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. اور آپ دی ایک ایک ادا اللہ نے امت واسطے آئیڈیل اور اسوہ حسنہ بنائی. رحمت کائنات علیہ السلام نے اپنی امت نو پیدا ہون تو لے کے قبر تک جان تک ایک ایک مسئلہ سمجھا دیتا ہے. آپ علیہ السلام نے ایتھوں تک بیان کر دیتا ہے کہ واش روم دے اندر جانا کس طرح اور باہر کس طرح آنا ہے, مسجد دے اندر داخل کیویں ہونا ہے, مسجد وچوں باہر کیویں نکلنا ہے, گھر جانا کس انداز نال ہے, گھروں نکلنا کس انداز نال ہے. حتیٰ کہ اس پیغمبر نے سون دا بھی طریقہ دس دیتا ہے, سون تو بعد بیدار ہون دا بھی طریقہ دس دیتا ہے. اور فوتگی دی گل کریے تے نبی پاک علیہ السلام نے تعزیت دا بھی طریقہ دس دیتا ہے. ان للہ ما اخذ ولہ ما آتا وکل شیء عنده باجل مسمى فلتصبر ولتحتسب. اسی او طریقہ نہیں اپنایا جڑا محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا سی, او طریقہ اپنا لیا جڑا اپنے کولوں کڑیا ہویا سی. سارے بیٹھے نے, بے وضو بیٹھے نے, تے بارو ایک بندہ ہے, اٹھاؤ جی ہاتھ دعا کرو. نبی پاک علیہ السلام دا طریقہ نہیں. میرے پیغمبر علیہ السلام نے تعزیت دا طریقہ دعا دسی. ان للہ ما اخذ ولہ ما آتا وکل شیء عنده باجل مسمى فلتصبر ولتحتسب. اسی نبی پاک علیہ السلام دے طریقے نو بھلا دیتا. اے اضافی جڑے بوجھ نے ساڈے تے پہ گئے. اللہ دی قسمیں لوگ سانو ملدے رہندے نے, کہندے رہندے نے, کہندے نے حضرت جی ایک تے والد گرامی دا سایہ سر تو اٹھ گیا, اوپروں انہاں دی وفات دی وجہ کر کے جڑا ساڈے تے بوجھ آ گیا نا, کل دا, ساتے دا, 10ویں دا, 40ویں دا, انہیں سانو مقروض کر کے رکھ دیتا ہے. سورۃ الاعراف دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے آمد دا مقصد بیان کیتا ہے. میں بس ایک آیہ مبارکہ پڑھ کے پھر موضوع شروع کرنے ہیں. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروا واتبعوا النور الذي أرسل معه وأولئك هم المفلحون. اللہ فرماندے نے اے لوگ اس رسول دی پیروی کردے نے جو نبی الامی بڑھ کے آئے, تے اس رسول دا تذکرہ انہاں دے آن تو پہلا تورات تے انجیل دے اندر موجود ہے. اس نبی نے آ کے لوگانو نیکی دی دعوت دیتی ہے, برائی تو روکے, حلال دا پیغام دیتا ہے, حرام تو روکے, وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ
अन्हुम इसरहुम वल अगलाल अल्लती कानत अलैहिम। फरमाया मेरे पैगंबर ने आके लोगों दे कंधियां दे बोझ ते गलियां दे तौक हटा दिते ने, आसानियां पैदा कीतियां ने। और रहमत कायनात ने सलातो वसलाम ने कुछ अंदाज समझा दिते ने फौत होने वाले वास्ते केड़ियां केड़ियां चीज़ां नफामंद ने, केड़ियां केड़ियां चीज़ां फायदामंद ने। अल्लाह दी कसमे नबी पाक ने सलातो वसलाम दी जिंदगी दे अंदर आप दे बड़े बड़े प्यारे फौत होए। आप दे बेटियां भी वफात पाई, आप दियां बेटियां भी वफात पाई। आप दी गमखार बीवी अम्मा खदीजा रज़ियल्लाहु तआला अन्हा दी वफात हुई। मेरे पैगंबर सलातो वसलाम दे चचा मोहतरम हज़रत अमीर हमदा रज़ियल्लाहु तआला शहीद होए। मेरे पैगंबर दे चचे दे बेटे रहमत कायनात ने सलातो वसलाम दी आल दे अंदर आप दे अगले बैत दे अंदर सैयदना हज़रत जाफर तैयार रज़ियल्लाहु तआला शहीद होए। जेड़ा मौजूदा तरीका इख्तियार कीता जांदा है, तीसरे दिन कुल्लां दा, 7वें दिन 7वें दा, 10वें दिन 10वें दा और 40वें दा ते बरसी दा। नबी पाक ने सलातो वसलाम दे कोल ऐसा कोई तरीका नहीं मिलदा मैयत नूं सवाब पहुंचाण दा। हाँ कुछ अमाल मेरे पैगंबर सलातो वसलाम ने दसे ने, कुछ बातां रहमत कायनात ने सलातो वसलाम ने बयान कीतियां ने। लो सुनिया जी मेरे पैगंबर सलातो वसलाम दा फरमान किताबुल जनाइज सही बुखारी सैयदना हज़रत अनस रज़ियल्लाहु तआला बयान कर देने। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो वसलाम दे सहाबा नाल ने एक जनादे तो गुजर होया। नबी पाक ने सलातो वसलाम दे यारां दा ते रहमत कायनात ने सलातो वसलाम दे सहाबा ने इस जनादे दे बारे गल्लां कीतियां। कहण लगे यार बंदा बड़ा चंगा बंदा सी, बड़ा नेक बंदा सी, दुनिया ते नेक अमल करन वाला। एक गल याद रखिया जे फैसलाबादी मस्जिद आयशा दे अंदर जान वाले हो, एक दिन मेरा तेरा जनादा उठना है। जिन्ना गलियां दे अंदर काटन ते करनी पा करके चलने, इन्ना गुजारा ते गलियां दे अंदर एक दिन मेरी तेरी मैयत जानी है। इन्ना स्पीकरां दे अंदर एक दिन मेरे तेरी वफात दा ऐलान होना है। जिन्ना गलियां ते बाजारां दे अंदर रब दियां नाफरमानियां करने, इन्ना गलियां बाजारां दे अंदर तेरे सज्जन यारां ते रिश्तेदारां तेरी चार पाई नूं कंधियां ते उठा लेने। अल्लाह अकबर भावे तू जिड्डा मर्जी लैन लाटे, तेरे कोल जिन्नियां मर्जी दौलतां ने, जिन्ने मर्जी मुरब्बियां ते पैड़ियां ते पलादियां ते कोठियां ते फैक्ट्रियां दा मालक है। जदों जिस्म जदों रूह निकल जानी है, जिस्म ते रूह दा ताल्लुक टुट जाने, फिर अल्लाह दी कसम सारा कुछ इत्थे रह जाने। जनादा उठना है ते कलियां तू जाना है, तेरे नाल तेरी दौलत नहीं जाना। हुण दे के गुसल गल विच कफनी चा पाइया ले ओ वीरा तेरी इयो कमाइया। दे के गुसल गल विच कफनी चा पाइया ले ओ वीरा तेरी ये कोई कमाइया। छोड़ के चले सब भैणा ते भाईया, किसे भी साथ दिता नाई। अल्लाह अकबर कोई नाल नहीं जांदा, सिर्फ बंदे ते नेक कमाल जांदे ने ते कई ते जदे बेवफा ने जिन्हां नाल दिन रात गुजारे ओ जनादियां दे अंदर भी शरीक नहीं हुंदे। नबी पाक ने सलातो व सलाम दे सहाबी बयान करदे ने ये जनादा गुजरिया ना या जनादे दे करीब तो सहाबा गुजरे ना, रहमत कायनात ने सलातो व सलाम दे यारां ने इस जान वाली मैयत दियां बड़ियां तारीफां कीतियां ने, इहदे जनाब फदाइल बयान कीते ने। रहमत कायनात ने सलातो व सलाम फरमाते ने वाजबत, मेरे पैगंबर फरमाते ने वाजब हो गई। अल्लाह अकबर, थोड़ी देर बाद
ایک اور جنازے تو گزریا نہ تے صحابہ نے اودے بارے جناب ہور طرح دیاں گلاں کیتیاں بندہ ٹھیک نہیں سی اے بندہ برا سی میرے پیغمبر پھر فرماندے نے واجبات سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی مجلس دے اندر میرے پیغمبر دے نال موجود نے تے کہندے نے سونےو ما واجبات دا کی معنی ہے پہلے ایک بندے دا لاشا گزریا میت گزری ہے اودے بارے صحابہ نے اچھے الفاظ کہ تساں کیا واجبات پھر دوسرے بندے دی میت گزری او دے بارے لوگاں گلاں کیتیاں تسی پھر فرمایا واجبات رحمت کائنات نے صلاۃ و سلام فرماندے نے پہلے بندے دے بارے لوگاں اچھیاں باتاں کیتیاں نے او دے حق دے اندر چنگیاں گواہیاں دتیاں نے تے میرے پیغمبر فرماندے نے واجبات لاکھل جنہ واجبت لہ الجنہ واجبت لہ الجنہ ادھتے جنت واجب ہوگی دوسرا بندہ لوگوں دیاں برائیاں بیان کیتیاں واجبت لہ النار ادھے واسطے جہنم واجب ہوگی تے آپ فرماتے نے انتم شہداء اللہ فی الارض تسی اللہ دی زمین تے اللہ دے گواہو اور اس حدیث دے نو سبق کی ملدا ہے جدوں بندہ دنیا تو جاندا ہے لوگ دے حق دے اندر جویں دیاں گواہیاں دیندے نے اللہ تعالی اوویں دیاں نو بڑھا دیندے نے اللہ کو اکبر ہن سوال پیدا ہوندے مسجد عائشہ دے اندر آن والیو اج اسی اپنے واسطے کیسے گواہ تیار کر کے جا رہے ہاں اج دی ساڈی میت اٹھے ساڈے حق دے اندر کیویں دیاں گواہیاں آن گیاں جویں دا بندہ کھندے گواہیاں وی اونج نہیں آیا کردیاں نے جویں دے بندہ عمل کر دے لوگ گواہیاں بھی اونج دیاں دیندے نے اللہ فرماتے نے انا نحن نحیی الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين اللہ فرماندے نے اسی مردیاں نو زندہ کرانگے یہ ہر چیز لکھی جاندی ہے جو تسی اگے بھیج دے پئو تے پیچھے نشان چھڈ کے جاندے پئو ہن اڈی موت آئے نا تے ساڈے حق دے اندر ساڈے بھرا کیویں دیاں گواہیاں دین گے ساڈے حق دے اندر ساڈیاں بھیڑاں کیویں دیاں گواہیاں دین گیاں او ساڈے حق دے اندر ساڈے رشتہ دار کیویں دیاں گواہیاں دین گے ساڈے حق دے اندر ساڈے سجن یار کیویں دیاں گواہیاں دین گے ساڈے حق دے اندر ساڈے محلے دار تے او لوگ جنہاں دے نال رل کے اسی کاروبار کردے رہے ہو او کیویں دیاں گواہیاں او انج دی زندگی بسر کر کے جائیے کہ اسی دنیا تے رہیے تے لوگ ملن واسطے ترسن دنیا تو چلے جائیے تے لوگ ساڈیاں قبراں تے کھڑے ہو کے روون انج دی زندگی گزاریے نیکی والی تے تقوی والی زندگی گزاریے اللہ دی قسم ہے پچھلے ہفتے دی گل میں ضلع شیخ پورے دے علاقے دے ایک جگہ تے بیٹھا سا تے ایک بندہ کہن لگیا حضرت جی جدو خضر تے غبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ بمب دھماکا ہویا نا تے میں اپنے بھائی نو ویکھیا کدی کلیاں کمرے دے اندر بیٹھ کے انہاں نو یاد کر کے رویا کردے سن تے گھر کوئی روکدا نا کیوں روندا رہنے تے گھروں باہر نکل جاندے تے بازاراں تے گلیاں تے چوکاں چوراہاں دے اندر جا کے رویا کردے اللہ انج دی زندگی بسر کریے ساڈے دنیا تے جان دی وجہ کر کے لوگاں دی اکھاں وچ آنسو انج دی زندگی نہیں گزارنی کہ کوئی بندہ فوت ہو جائے تے لوگ کہن چنگا ہویا اس بدنما بندے تو جان چھٹ گئی ہے رب دی دھرتی تو کہ گندا بندہ ٹر گیا ہے کوئی نیکی والی زندگی گزار جائیے اپنی زبان نو سونا بنا لئیے اپنے کردار نو سونا بنا لئیے اپنی سیرت نو سونا بنا لئیے کیونکہ ایک ایک چیز درج ہوندی پئی ہے پاویں نیکیاں کر دے پیا تے پاویں دنیا تو چلے گئے ساڈیاں گواہیاں وی ساڈے حق دے اندر قیامت والے دن فیصلہ کرن گیاں انا
نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. پہلی بات جڑی لوگاں دی ساڑے کام آئے گی مرن تو بعد وہ کیڑی بات ہے؟ لوگاں دی ساڑے حق دے اندر گواہی کی گواہی. اللہ ساڑی موت آئے تے ساڑے پچھوں ساڑیاں گواہیاں چنگیاں ہوں. اللہ اکبر. اللہ تو جو کرنا غور کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ والسلام نے بات سمجھا. ایک گواہیاں سی آپ ہی بنوانی ہیں جویں دے عمل ہون گے ہوئے دیاں جو کردار ہوئے گا ہوئے دیاں گواہیاں ہون گیاں. نیک کردار بنا لیے اچھا کردار بنا لیے کردار اچھا ہوئے گا تے گواہیاں بھی اچھیاں ہون گیاں. آئیے دوسری بات. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ والسلام نے فرمایا. نبی پاک دے پیارے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ انہاں دے غلام کا آزاد کردہ غلام حضرت قریب رضی اللہ عنہ بیان کر دینے. رحمت کائنات نے صلاۃ والسلام دے پیارے صحابی حضرت عبداللہ دا بیٹا فوت ہو گیا نا تو قریب نو بلاندے نے کہندے نے قریب پتہ کر کے آنا جنازے واسطے کتنے کو لوگ جمع ہو گئے نے. قریب کہندے نے میں گھروں باہر نکلیا تے ویکھیا کافی تعداد دے اندر لوگ جمع نے تے میں آ کے دسیا حضرت عبداللہ بن عباس نو تے حضرت عبداللہ کہنے لگے کہ ہاں 40 لوگ جمع ہو گئے نے. فرمان لگے ہاں 40 نالوں زیادہ لوگ جمع ہو گئے نے. فرمان دے نے لے چلو میرے بیٹے دے لاش نو لے چلو میرے بیٹے دی میت نو. اللہ کو اکبر. اللہ کیونکہ میں نبی پاک نے صلاۃ والسلام دی زبان پاک وچوں سنے. رحمت کائنات نے صلاۃ والسلام فرماندے نے جدوں مسلمان بندہ فوت ہو جاندے تے او دے جنازے دے اندر 40 ایسے بندے لا یشرکون باللہ جنہ اللہ دی ذات دے نال کدی شرک نہ کیتا ہوئے. اللہ کو اکبر. اللہ یہ 40 بندے جڑے موحد بندے توحید پرست بندے لا یشرکون باللہ انہاں کدی اللہ دی ذات دے نال شرک نہیں کیتا. نبی پاک فرماندے نے 40 بندے جدوں میت دے گاک دے اندر اللہ دی بارگاہ دے اندر سفارش کر دینے اللہ تعالی انہاں دی سفارش قبول کر کے فوت ہون والے نو معاف کر دیندا ہے. اللہ کو اکبر. ساڈے حق دے اندر دوسرا جڑا عمل لوگاں دا کام آنے لوگاں دا جنازہ پڑھنا تے جنازہ پڑھنا موحد لوگاں دا کنا لوگاں دا موحد لوگاں دا توحید پرست لوگاں دا یرانے لایا کر وے کر کے توحید والے نال یرانے لایا کر اللہ والے نال یرانے لایا کر. تعداد نہیں ویکھی جانی رب کوالٹی ویکھدا اے. اللہ رب العالمین اپنے بندیاں دے اندر ویندا اے عقیدہ توحید کدے کولے. اگر عقیدہ توحید والے ایک ہور حدیث دے اندر الفاظ موجود نے 4 بندے بھی توحید پرست اے فوت ہون والے دا جنازہ پڑھ لیندے نے تے اللہ تعالیٰ انہوں بھی معاف کر کے جنت عطا کر چھڑے گا. اللہ کو اکبر. اے جڑا جنازہ ہے نا اے مسلماناں دے حقاں دے اندر آخری حق ہے. اے جنازے والا حق سونے طریقے نال ادا کرنا چاہیدا ہے. اللہ کو کئی بندے تے ادا منٹ لاندے نے جنازہ پڑھان لگیا. الحمدللہ اے سانو سعادت حاصل ہے اللہ دی رحمت نال. اسی اپنا بھرا جڑا اس دنیا تو رخصت کرنے ہاں اور جانا ہر کسے نے میں بھی جانا ہے تساں بھی جانا ہے مولویاں بھی جانا ہے ڈاکٹراں وکیلاں ججاں پروفیسر تے وزیر اعظم تے وزیر اعلیٰ تے صدر دنیا تے ہر انسان نے اس دنیا تو جانا ہے. لیکن اسی دنیا تو جائیے تے انج دا یارانہ لا کے جائیے کہ ساڈا جنازہ پڑھن والے توحید پرست ہون تے ساڈا اے حق سانو چنگی طرح دین والے ہون. اللہ کو اکبر. ہلے تک فاتحہ نہیں پڑھی جاندی تے جنازے دی تے سلام پھر جاندی ہے نا. انج دا جنازہ
جنازہ نہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دستے نے پہلا عمل میں جڑی گل سمجھانا چاہنا وا, اپنا یارانہ لاؤ توحید پرستاں دے نال, اپنی یاری لاؤ توحید پرستاں دے نال, تاکہ جنازے دے اندر بھی توحید پرستان, اور یارانہ لاؤ دین دے علماء نال, یارانہ لاؤ قرآن دے قاریاں نال, تاکہ تواڈے جنازے پڑھن والے بھی علماء ہون, تاکہ تواڈے جنازے پڑھن والے بھی حفاظ اور قراء ہون. اللہ اکبر. اللہ سنیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. اللہ تعالیٰ قیامت دا دن دا تذکرہ کر دیا فرما دے نے کچھ لوگ پچھتان گے تے کہن گے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. ہائے کاش دنیا تے ساڈے یار شرابی نہ ہوندے, ساڈے یار زانی نہ ہوندے, ساڈے یار جواری نہ ہوندے, ساڈے یار مجرا ویکھن والے نہ ہوندے. انج کہہ لو پچھتان گے تے رون گے تے کہن گے کاش دنیا تے ساڈا یارانہ توحید پرستاں نال ہوندا, مشرکاں دے نال نہ ہوندا. اللہ کو اکبر. مومن توحید والا مسئلہ پکا, مومن توحید والا مسئلہ پکا, ایک کوڑ مانگ سارے ایک اگے جھکاؤ. مومن توحید والا مسئلہ پکا, ایک کوڑ مانگ سارے ایک اگے جھکاؤ. مومن توحید والا مسئلہ پکا, ایک کوڑ مانگ سارے ایک اگے جھکاؤ. اللہ اکبر. اوکھے ویلے نبیاں کس نو پکاریا, ڈبے گئے بیڑے دسو کنے لائے پاریا. اوکھے ویلے نبیاں کس نو پکاریا, ڈبے گئے بیڑے ڈبے گئے بیڑے ڈبے گئے بیڑے ڈبے گئے بیڑے دسو کنے لائے پاریا. اللہ دے قرآن تے نظر جما, اللہ دے قرآن تے نظر جما. مومن توحید والا مسئلہ پکا, توحید پرستاں نال یاری لانی, اللہ والے نال یاری لانی ہے. تو جدوں جنازہ پڑھنا ہے تے جنازہ جدوں مومن جنازہ پڑھدے نے تے انداز کی ہونا چاہیے. اے وی نبی پاک نے صلوات و سلام دے صحابہ نے سمجھا دیتا. رحمت کائنات نے صلوات و سلام دے صحابی حضرت عوف بن مالک رضی اللہ عنہ بیان کر دینے, میں نبی پاک نے صلوات و سلام دے نال آپ نے ایک میت دا جنازہ پڑھایا تے میرے پیغمبر علیہ صلوات و سلام نے ایڈیاں دعاواں کیتیاں, ایڈیاں دل لگی نال نبی پاک نے ایڈیاں دل جمی نال دعاواں کیتیاں کہ آپ دی زبان وچوں دعاواں سن سن کے میں یاد کر لیاں. ویسے تے جنازے دیاں دعاواں دے اندر بڑیاں ساریاں دعاواں, مسلم دی کتاب الجنائز دی حدیث سناندا پیا وا. اے دے اندر نبی پاک نے صلوات و سلام نے 14 دعاواں کیتیاں میت واسطے. کنیاں 14 دعاواں کیتیاں. تے حضرت عوف بن مالک فرماندے نے میرے پیغمبر دی زبان وچوں میں دعاواں سن کے یاد کر لیو. کیڑیاں دعاواں سن, کم از کم زیادہ نہیں تے ایک دعا تے یاد کر لو جڑی میں تانوں سنان لگا. دے اندر 14 دعاواں نے. حضرت عوف بن مالک فرماندے نے میرے پیغمبر نے پڑھیا اللہ اللہم اغفر لہ وارحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبرد ونقہ من الخطایا کما نقیت الثوب الابیض من الدنس. اللہم ابدلہ دارا خیرا من دارہ واہلا خیرا من اہلہ وزوجا خیرا من زوجہ. اللہم ادخلہ الجنة الفردوس واعذہ من عذاب القبر وعذاب النار.
مسلمان پرا دا آخری خاکے تے ایک دعا دے اندر 14 دعا پہلی دعا میرے پیغمبر پڑھ دینے اللہم اغفر لہو اللہ سونے تیرا بندہ دنیا تو چلا گئے میرے مالک انہوں بخش دے پر آ جا رہے ہیں بہن جا رہی ہے والدین جا رہے ہیں رشتہ دار جا رہے ہیں سجڑو جنہ ساری زندگی تے نل وفاواں کیتیاں بالخصوص وڈے پراواں تے ماپیاں جنہ تیرا ایک ایک لاڈ لڈایا جنہ تیری ایک ایک ضرورت دا خیال رکھیا آج تیرے ابو جان دنیا تو جا رہے ہیں آج تیری امی جان دنیا تو جا رہے آج تیرا وڈا پرا دنیا تو جا رہے کم کم جاندی واری اور کچھ نہیں دے سکدا تے دعاواں دا تحفہ دے کے تینوں رخصت کر دینا اللہم اغفر لہو اللہ میرے ماں باپ دنیا تو چلے گئے اللہ انہاں میرے بڑے لاڈ کیتے مالکہ انہاں میرے بڑے چاہ کیتے اللہ انہاں میریاں بڑیاں خوشیاں کیتیاں میں جاندی واری اور تے کچھ نہیں دے سکتا دعا ہی کر سکنا اللہ میرے ابو جان دنیا چھڑ کے آ گئے انہاں نو معاف کر دے اللہ میری امی جان دنیا چھوڑ کے آ گئی انہاں نو معاف کر دے اللہم اغفر لہو وارحمہ اللہ انہاں تے رحم کر دے اللہم اغفر لہو وارحمہ وعافہ اللہ انہاں تے درگزر بھی کر دے عافیت بھی دے دے وَأَقْرِمْ نُزُلَهُ اللہ دنیا چھڑ کے آگئے اللہ دیوں سونیاں مہمان نوازیاں فرماؤ وَوَسِّعْ مُدْخَلَهُ اللہ دی قبر نو وسیع کر دے اللہم اغفر لہو وارحمہ میں بار بار جملے سواب تے گراندہ پیا ہو سکتا ہے تیرے دل جندر محبت پیدا ہو جاتے جنادے دی دعا یاد کر لے آج کسے واسطے دعا کریں گا کل تیرے واسطے کوئی جنادے دی دعا کرے گا آج کسے نو اچھے تحفے دے کے دعاواں والے رخصت کریں گا کل تو دنیا تو جاویں گا تے تینوں بڑے اچھے طریقے نہ رخصت کیتا جائے گا ویسے دنیا تو اور کوئی چیز نال نہیں لے کے جانی اے دعاواں دے تحفے نے جڑے تیرے نال جان گے اللہ فرماتے نے والذین من بعدهم يقولون ربنا اغفر لنا يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم فرمایا ایمان والے جڑے انہاں تو بعد آئے نے انہاں واسطے جڑے پہلے فوت ہو گئے نے دعاواں کر دے نے کہندے اللہ سانو بھی معاف کر دے تے ساڈے بھراواں نو بھی معاف کر دے دعا کرو خاں ہن تک امت محمدیہ دے جتنے بھی مومن فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا اللہ انہاں دیاں قبراں تے قرآن رحمتاں دا نزول فرما بندہ دعاواں کردا بیت دعاواں دے تحفے میت دے کام آندے نے جنازے دیاں دعاواں یاد کر لو اور کوئی نار نہیں جانا اور بندے آ تو اپنی اوقات نو پہچان لے بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبراں دیو سکالی رات نو پہچان لے بندے آ تو اپنی جنہ نال ٹوری دسے تو ہی کتنی کے قبران لے چلے تینو جنجی بڑھ کے قبران لے چلے تینو جنجی بڑھ کے اٹھے ذرا لاڑیا برات نو پہچان لے بندے آ تو اپنی اوقات نو پہچان لے لا کے ادار تیرا تیرے یار چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے پا کے چلے نی لا کے ادار تیرا
تیرے یار چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے پا کے چلے نی تیری یہ اوقات میری یہ اوقات نو پہچان لے بندے آ تو اپنی سجنا اولاد پچھوں پانیاں نے بھنڈیاں پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں سجنا اولاد پچھوں پانیاں نے بھنڈیاں پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوغات نو پہچان لے بندے آ تو اپنی اوقات نو پہچان اللہ تعالیٰ سانو آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے ہی کرنا ہے جنازے دیاں دعاواں یاد کرنیاں نے اللہم اغفر لہو ورحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبرد اللہ اے میرا بھرا اے میری بہن میرے والدین اے میرا رشتہ دار سجن یار دنیا تو چھڑ کے آگے اللہ یہ گناہاں نو تو دے برف دے نال پانی دے نال تے اولیاں دے نال اللہ سنیا میں دعا کرنا اللہم نقیت الثوب الابیض من الدنس اللہ سنیا یہ دے گناہاں نو انج تو دے جویں مال کا سفید کپڑا صاف ہو جاندا ہے انو گناہاں تو انج پاک کر دے اللہ اکبر اللہ بندہ دعاواں کردا جاندا ہے تے موحد بندہ دعاواں کردا توحید پرست بندہ دعاواں کر دے اللہ ایک ایک دعا نو قبول کردا جاندا تے بالخصوص جدوں ماں باپ واسطے بیٹا دعا کردا ہے او باپ کڈا خوش نصیب ہے او ماں کڈی خوش نصیب ہے کہ جنہاں دا جنازہ انہاں دا بیٹا آپ پڑھائے تواڈی مسجد دے امام صاحب خطیب صاحب جتنے مردی اخلاص نال تواڈے واسطے دعاواں کرن جویں ایک بیٹے دے دل دے اندر درد ہے او کسے امام دے دل وچ درد آ سکدا اس احساس نال اس محبت نال کوئی عام بندہ دعا کر سکدا اس واسطے میں اکثر اپنی تقریراں دے اندر کہندا ہوندا اوے بہتا نہیں تے کم اپنے بیٹیاں نو جنازے دیاں دعاواں تے طریقہ تے سکھا دئیے تاکہ جاندی واری ساڈی اولاد سانو اپنے ہتھاں نال رخصت کرے جانا تے ہے سدا ایتھے کسے رہنا او کم از کم اتنی تے تیاری ہونی چاہیے جتھے 5-7 کروڑ دی دکان دا بیٹے نو مالک بنا دیتے اور جاندی واری آوی آکھ سکھا دیو کہ ساڈا بیٹا سانو غسل بھی آپ دے وے کفن بھی آپ پہناوے اور قبر دے اندر جنازہ پڑھا کے بھی آپ اتارے اور قبر تے کھڑے ہو کے دعاواں بھی آپ کرے اللہ اکبر انہاں کچھ جو ماں باپ کر کے جاندے نے کم از کم جاندی واری ماپیاں نو دعاواں دا تحفہ تے دے کے رخصت کرنا چاہیے نا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے پیارے صحابی حضرت عوف بن مالک رضی اللہ خدا نو بیان کر دینے نبی پاک نے ایڈیاں دعاواں کیتیاں کہ میرے دل دے اندر خواہش پیدا ہوئی کاش جنازہ میرا ہوندا تے نبی پاک میرے واسطے دعاواں کر دے اللہ اکبر اللہ ویرو سونیا دو باتاں ہو گئیاں جڑیاں بندے واسطے لوگ کر دینے تے میت نو فائدہ ہوندا پہلے نمبر تے لوگ جدو بندے دے آنکھ دے اندر گواہی دیندے نے او کوئی گواہی اللہ دی بارگاہ دے اندر قبول ہوندی ہے دوسرے نمبر تے جدو لوگ اللہ دی بارگاہ دے اندر توحید پرست مواخد بندے سفارشی بن کے آندے نے 40 توحید پرست بندے رب دی بارگاہ دے اندر دے واسطے سفارش کر دیندے نے جنازہ پڑھ لیندے نے اللہ تعالی اس میت نو معاف کر دیندا ہے تے تیسرے نمبر تے نبی پاک نے صلوات و سلام دے پیارے صحابی حضرت عثمان بن عفان رضی اللہ خدا نو بیان کر دینے جدو اسی قبران تے جاندے تے نبی پاک نے صلوات و سلام نال ہوندے میت نو دفن کر دیتا جاندا منا کا
खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिनहा नुखरिजुकुम तारतन उखरा। अदी इस मंदिर नूं अखां दे सामने रखिया कर। अज जिस जमीन दे ऊपर आकड़ के फिरने, शराबा पीने, रब दियां नाफरमानियां करने, बगावत कर, बाप नूं बाप नहीं समझदा, मां नूं मां नहीं समझदा, भरा नूं भरा नहीं समझदा, रिश्तेदार नूं रिश्तेदार नहीं, बंदे नूं बंदा ही नहीं समझदा। एक दिन आने इस मट्टी दे नीचे चला जाना है। अज मट्टी दे ऊपर है, कल मट्टी दे नीचे चला जाना है। अल्लाह अकबर, सारे चले जाएंगे। ते मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं, आप अलैहिस्सलाम मैयत नूं दफन कर तो बाद फरमाते इस्तगफिरू ली अखीकुम, फरमाया मेरे साहबा अपने भाई वास्ते दुआ करो, क्योंकि हुण सवालां दा टाइम आ गया है, सवालां दा टाइम आ गया है। ये कोई दुनिया दा मैथ दा पेपर नहीं कि नकल चल जाएगी, ये कोई साइंस दा पेपर नहीं कोई सिफारिश चल जाएगी, ये कोई कंप्यूटर दा पेपर नहीं जिथे जनाब तल्लक के वास्ता कम आ जाएगा। वो तो सवाल जवाब आने ने ते मुनकर नकीर आने ने। अल्लाह अकबर, दुआ करो ओ मुनकर नकीर अल्लाह साडे वास्ते मुबशर ते बशीर बना देवे। मुनकर ते नकीर अल्लाह साडे वास्ते मुबशर ते बशीर बना देवे। अल्लाह अकबर, चल वेख कबर दी वादी नूं आबादियां दी बर्बादी नूं, चल वेख कबर दी वादी नूं आबादियां दी बर्बादी नूं, छड़ दुनिया दे गम शादी नूं, ए सारा ही हेरा फेराए। और मेरे वीर मुसाफिर सोच जरा, इस जगते कोई बेराए, इथों नजर बचा के टुर चलिए, साडा अगे सफर लंबेराए। ते आ जेड़े कबरां दे टेर ओ चेहरे ने दस थल्ले वसदे खेड़े ने। आ जेड़े कबरां दे टेर ओ चेहरे ने दस थल्ले वसदे केड़े ने। ओ कुछ मेरे ने कुछ तेरे ने, ओ कुछ मेरे ने कुछ तेरे ने, ए उजड़ गया दा डेरा है। ओ मेरे वीर मुसाफिर सोच जरा, इस जग ते कोई फेर आए। ते दुआ करो हज़रत शेखुल कुरान मौलाना मोहम्मद हुसैन शेखपुरी रहमतुल्लाह अलैह जिथे लेटे ने, अल्लाह उन्हां दी कब्र ते कुरान रहमतां दा नज़ूल फरमाए। अल्लाह उन्हां दी कब्र नूं जन्नत दा बाग बनाए ते फरमाया कर दे सर, और जिदों आखिरी आवे सा अल्लाह पढ़ा ला इलाहा इल्लल्लाह, और जिदों आखिरी आवे सा अल्लाह पढ़ा ला इलाहा इल्लल्लाह, साडी लगी तोड़ निभा अल्लाह, सानू फकत सहारा तेरा है। और मेरे वीर मुसाफिर सोच जरा, इस जगत ने कोई पेराए। काल अल्लाह ताला इन्ना नहनु नुहयिल मौता व नक्तुबु मा कद्दमू व आतारहुम व कुल्ल शैइन अहसैनाहु फी इमामिम मुबीन। फरमाया तुसी जो भी कर दे हो वो लिखिया जा रहे है, ते दो छड़ के जा रहे हो वो भी लिखिया जाना है। अल्लाह रब्बुल आलमीन सानू नेक अमाल करम दी तौफीक अता फरमाए, ऐसा किरदार छड़ के जान दी तौफीक दे कि लोग पिछों
اچھیاں گواہیاں دین. یہ تے لوگاں دیاں گواہیاں نے نا جڑیاں ساڈے حق دے اندر کچھ ساڈے اپنے کیتے ہوئے عمل بھی اور لوگاں دیاں گواہیاں بھی ساڈے کم آن گیاں. ایک اور حدیث سوالن بیان کراں ابو داؤد دی روایت ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے میت نو نفع دین والے عمل کل کم آنے ساتے کم آنے چلیسواں کم آنا برسی کم آنی اے طریقے نے جو نبی پاک نے دسے نے اختیار کرو جتنا پیار ہے اتنے خلوص نال دعا کرو جتنا پیار ہے اتنا زیادہ قبر تے جا کے دے واسطے بخشت دیاں دعاواں کرو اچھیاں گواہیاں دیو جڑے جڑے انہاں دے نیک کبال نے بیان کرو قرآن پڑھدا سی او نمازاں پڑھدا سی او سخاوت کردا سی او یتیماں دے سر تے ہاتھ رکھدا سی او بھڑا بھراواں نال چنگا سلوک کردا سی اور رشتے داراں بڑا ملنسار سی انہاں دیاں گواہیاں چنگیاں دو انہاں دا تذکرہ خیر کرو اسی تذکرہ خیر کران گے اللہ انہاں واسطے قبر دے اندر آخرت دے واسطے آسانیاں پیدا کر دے گا جنازہ پڑھا گے دعاواں کران گے اللہ انہاں واسطے آسانیاں پیدا کر دے گا قبر تے کھڑے ہو کے دعاواں کران گے استغفار کران گے اللہ تعالی آسانیاں پیدا کر دے. چوتھی بات رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی حضرت ابو سعید بن مالک بن ربی سعدی رضی اللہ عنہ بیان کر دینے کہ رحمت کائنات نے صلاۃ و سلام دے کول اسی بیٹھے ساؤ اس دوران ایک بندہ چلدا چلدا نبی پاک کول آیا تے آگے کہندا سونےو کوئی ایسا عمل باقی ہے جڑے میرے والدین دے فوت ہون تو بعد میں کراں تے میرے ماں باپ نو انہاں دا پیدا ہوئے. اے کئی جوان ساڈے کول آندے نے در جی کی کریے اللہ نے دتا بڑا کچھ لیکن ماں باپ دیاں یاداں نہیں جاندیاں ہر خوشی دے موقع تے ماپے یاد آندے نے کوئی اچھی سواری مل جائے تے ماں باپ دی یاد آندی ہے جدوں مکان سونا بن جائے تے ماں باپ دی یاد آندی ہے. ہاں ماں باپ دی یاد اللہ دی قسم اے تے اللہ دے پیغمبر بھی یاد کر دے گئے حضرت نوح علیہ السلام 950 سال یا 1000 سال دے قریب عمر تے ماپے یاد آندے تے گھنڈل پیندیاں تے فرماندے رب اغفر لی ولی والدیا اللہ مینوں بھی معاف کر دے تے میرے ماں باپ نو بھی ماں باپ یاد آن تے کی کرنی انہاں واسطے کی کرنی ہے دعا کرنی رب اغفر لی ولی والدیا اللہ شانو بھی معاف کر دے تے ساڑے ماں باپ نو بھی معاف کر دے. دعا کریا کر ویر سوڑیا ماپیاں نو اپنیاں دعاواں وچ یاد رکھیا کر ہو سکدا ہے اللہ تیریاں دعاواں بلکہ ہو کی سکدا نبی پاک نے فرما دیتا تے فرمان حق ہے سچ ہے دعاواں کر دیا رہیا کر جے دل کردا نا ماں باپ زندہ ہوندے میں انہاں دے کندھے دباندا انہاں دے پیر دباندا انہاں دی خدمت کردا انہاں واسطے نویں نویں کپڑے لے کے آندا نویاں نویاں جُتیاں لے کے آندا ون سمن کھاڑے کھواندا او تے اللہ تعالی نے موقع نہیں دیتا اے تے موقع موجود نہ روزانہ اپنے ماپیاں واسطے دعا کریا کر رب رحمہما کما ربیانی صغیرا اللہ سونیا میرے ماں باپ تے اونج رحم کر جویں چھوٹے ہوندے ہاں انہاں میرے تیرا کدی یاد کریا کر بچپن بچپن ویکھ لیا کر اپنا بچپن دا منظر ویکھ لیا کر اے اللہ دی قسم تکے نال تیرے دل دے اندروں ماں باپ واسطے دعاواں نکل گیاں جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ کر دے رحم انہاں تے رو رو عرض صداواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ کر دے رحم انہاں تے رو رو عرض صداواں کر لے خون تے پسینہ جیڑے تیرے لئی بہا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کی تھی جنہ جنتاں نے پا گئے ماں باپ نے جنت دوویں
اے پاک نبی فرما گئے دعا کرنی رب رحمہما کما ربیانی صغیرا اللہ انہاں تے رحم کر دے جویں چھوٹے ہوندے آ انہاں میرے تے رحم کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام وردا کردا محبوب جی اینڈ دی کوئی نکنے کی دسو لاؤ کہ میرے ماں باپ فوت ہو گئے نے تے میں انہاں دے فوت ہون تو بعد نیکی کراں تے میرے ماں باپ نو پیدا ہوئے آپ فرماندے نے ہاں ہاں ان دیاں نیکیاں نے جڑیاں تو نیکیاں کرے گا تے تیرے ماں پیاں نو قبر دے اندر اجر ملے گا پہلے نمبر تے نبی پاک فرماندے نے الصلاۃ علیہما فرمایا اپنے ماں باپ واسطے دعاواں کریا کر نبی پاک نے کی دسیا کی کریا کر کرو گے انشاءاللہ ماں باپ انہوں اپنیاں دعاواں میں یاد رکھیا کرو اور میں ماپیاں دے کے بھی درخواست کرانگا بچے اندے تیار کر جائیے جڑے ساڑھے واسطے کی کرن دعاواں کرن ہیں ہن جڑا بندہ دنیا داری دے اندر مگن ہو گیا تے انہوں تے اپنے واسطے دعا کرن دا ٹائم کوئی نہیں تے ماں باپ واسطے انہیں کتھوں کرنی میرا پچھلا جمعہ جتھوں مکیا سی نا میں اتھے ہی گل مکان لگا اولاد دی تربیت اچھی ہوئے گی تے ساڑھے مرن تو بعد اولاد ساڑھے واسطے کی کرے گی دعا کرے گی جے اولاد ٹک ٹاک تے لگ گئی ہیں جے اولاد نچن تے لگ گئی جے اولاد ویوز تے فیمس ہون دے چکر وچ لگ گئی پھر دعاواں تو اسی ویلے پھر دعاواں لبڑیاں کوئی نہیں لبڑیاں تربیت کیجئے اولاد دی اپنی اولاد نو دین سکھائیے نماز سکھائیے روزہ سکھائیے تلاوت سکھائیے عبادت سکھائیے حیا سکھائیے بیٹیاں نو پردہ تے غیرت سکھائیے اللہ کو اکبر کئی بہناں بیٹیاں ماں باپ دی جدائی دے اندر اکثر روندیاں نظر آندیاں نے میری او بہنوں تے اللہ دے فیصلے نے ایتھے سدا کسے نہیں رہنا جڑا وقت مقرر ہے تو اگا پیچھا نہیں ہو سکدا اگر واقعہ ماں باپ نال پیار ہے ماں باپ نال محبت ہے پھر اللہ نال وعدہ کر لو پردے دی پابندی کرنی ہے نماز دی پابندی کرنی ہے تلاوت دی پابندی کرنی ہے اللہ دی قسم تسی دنیا تے نیک بن جاؤ گے اللہ ماپیاں دی قبراں نو جنت دے باغ بنا دے اللہ اکبر نبی پاک نے پہلا عمل دسیا جڑا مرن تو بعد میت نو فائدہ دیندا ہے کل نے کوئی نہیں فائدہ دینا 7ویں نے کوئی نہیں فائدہ دینا 10ویں تے 40ویں تے برسی نے کوئی فائدہ نہیں دینا اے طریقہ جڑا میرے محبوب نے دسیا ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ اچھا ٹائم ہو گیا میں بات سمیٹنا میرا دل تک جمعہ شروع ہونے لگا سی چلو میں حدیث دا ترجمہ سادہ کر کے بات ختم کریے نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے ماں باپ واسطے دعا کریا کر تیرا دعا کرنا تیرے ماں باپ واسطے فائدے مند ہے دوسرے نمبر تے نبی پاک نے والاستغفار لہما فرمایا انہاں دوواں واسطے اللہ کولوں بخشش طلب کریا کر تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا جڑی وہ وصیت کر کے جان انہاں دی وصیت نو پورا کر اور انہاں دے کیتے ہوئے وعدے نو پورا کر تے نبی پاک نے فرمایا انہاں رشتیاں دی قدر کر جڑے رشتے تیرے ماں باپ دی وجہ کر کے سن اللہ اکبر اللہ یعنی ماں باپ فوت ہو گئے نے جنہ نل تیرے ماں باپ دا رشتہ ہے ددیال نے پاویں انہاں نے حال نے انہاں دی قدر کریا کر صلہ رحمی کریا کر اللہ دی قسم تو ماپیاں دے رشتے داراں دی قدر کرے گا اللہ تیرے ماں باپ دی قبراں نو ٹھنڈیا کر دے گا جنت دا باغ بنا دے گا اکرام و صدیقہما نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے اپنے ماں باپ دے دوست اور اپنی ماں دیاں سہیلیاں دی قدر کریا کر عزت کریا کر اللہ ایڈا اجر بھی تیرے ماں باپ نو قبر دے اندر عطا کرے گا اللہ رب العالمین سانو صحیح معنی اندر اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے اے ہوئی خدمت جے مرن تو بعد کہ انہاں واسطے بخشش دیاں دعاواں کیتیاں جائے انہاں واسطے اللہ کولوں ایک استغفار طلب کیتا جائے انہاں دے رشتیاں دے احترام کیتا جائے ماں باپ دے جڑے دوست سن انہاں دا احترام کیتا جائے اللہ رب العالمین آج دے خطبہ جمعہ دندر میں طالب علم نے جو بیان کیتا ہے اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرم دی توفیق عطا فرمائے کو دو جملے نے میں بار بار دوست احباب کہہ رہا سی فکر آخر دے والن وہ پڑھ کے انشاءاللہ بات ختم کر لیں نہ سمجھی تو دنیا ہمیں
ہمیشہ دمیلا زندگی تے جنت کماون دا ویلا نہ سمجھی تو دنیا ہمیشہ دمیلا زندگی تے جنت کماون دا ویلا انمول ویلا انمول ویلا ہتھوں نہ لنگا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آخون رب دے در تے تو سر نوں جھکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا اے بنگلے زمینات گڈیاں نہ گھوسر تے جیبا کفن نوں بھی لگیاں نہ گھوسڑ اے بنگلے زمیناں تے گڈیاں نہ گھوسڑ تے جیبا کفن نوں بھی لگیاں نہ گھوسڑ تیرے بینک بیلنس نہ کرسی وفا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آخون رب دے در تے تو سر نوں جھکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا اللہ آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین بیماروں واسطے دعا کرنی اللہ رب العالمین بیماروں نو شفا عطا فرمائے فوت شدگان واسطے اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے پیارے بھائی شیخ محمد عباس صاحب انہاں دی ساس محترمہ بیمار نے انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ انہوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے حاجی صاحب واسطے دعا کرو حاجی عطا رحمان پنجابی صاحب اللہ انہوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور بھی جتنے بیمار نے کئی دوست احباب دعا دا کہندے رہندے نے اللہ تعالیٰ تمام بیمارانو شفا عطا فرمائے اور فوت شدگان دی مغفرت فرمائے مقروضان دے اللہ رب العالمین قرضے اتار دے بے اولادانو میرا اللہ اپنی رحمت دینے ایک سالے نورینہ اولاد عطا فرمائے آئندہ جمعہ انشاءاللہ ساڑھی اسے مسجد دے اندر فضیلت الشیخ حضرت مولانا شیخ عبد المنان راسق صاحب حافظہ اللہ تعالی پڑھانگے احباب وقصر تشریف لے کے آنا میں انشاءاللہ جمعہ مرکز الخیر دندر پڑھاوانگا تسی احباب بر وقت تشریف لے کے آنا اللہ تعالیٰ اپنے کرانو آباد فرمائے تو آڈی محبت اللہ تعالیٰ قبول و منظور فرمائے اس آڈی جامع مسجد عائشہ ماشاءاللہ اید اندر شعبہ حفظ دی کلاس جاری و شاری ہے محترم کاری حنزلہ صاحب اور دیگر اساتذہ کاری عبدالقدوس صاحب محنت کر رہے ہیں اللہ انہاں دی محنت اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے علم دندر عمل دندر زندگی دندر جوانی دندر اللہ برکتہ رحمتان دا نزول فرمائے ماشاءاللہ بچیاں دے امتحان ہو گئے نے اپنے بچیاں نو داخل کراؤ اداریاں دندر میں گزشتہ جمعہ بھی اعلان کیتا سی جامعہ سلفیہ دار القرآن مرکز التربیہ جامعہ تعلیم الاسلام اور محلیاں دے اندر چھوٹے چھوٹے حفظ دے ادارے ماشاءاللہ موجود نے اور جامعہ مسجد عائشہ الحمدللہ چھے بہترین شعبہ حفظ دا اہتمام کیتا گیا اپنے بچیاں نو قرآن شکھاؤ تاکہ ساڑھے مرن تو بعد ساڑھے واسطے صدقہ جاریہ بن سکن اللہ ساڑھیاں نسلان دے اندر دین منتقل فرمائے اللہ ساڑھیاں اولاد دانو نیک بنائے الحمدللہ وکفا